السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ اج میں جناب تہانوں اک چھوٹی جیہی نا مکمل سویڈن وچ سیٹ اپ دی ویڈیو دسنی ہے۔ بھائی آفتاب نے پاکستان ایبٹ آباد توں اور یونان توں ایتھے آئے نیں۔ اور مزے دی گل میں تہانوں دساں، ایہناں نے یونان توں جو چھٹی گئے ہے نا پاکستان، ایہناں نے میرے نال کوئی 5 کو سال پہلاں، بھائی آفتاب؟ جی، 5 سال پہلے۔ ہاں جی، 5 کو سال پہلاں ایہناں نے میرے نال صرف اینا رابطہ کیتا کہ ایتھے دے بارے معلومات۔ ایہناں نے مینوں ایہہ نہیں آکھیا کہ میرے واسطے کم ڈھونڈنا ای، میرے واسطے ایہہ کرنا ای، کیونکہ میرے ہتھ چ ہے ہی نہیں ایتھے کوئی شے۔ تے تہاڈے نال جناب میری پہلاں ایہناں دا تعارف کرانے آں، تے فیر جناب میری تھوڑی جیہی ڈیٹیل شیئر کرنے۔ جی السلام علیکم بھائی آفتاب۔ وعلیکم السلام۔ کے حال ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ کیسا لگ رہیا سویڈن وچ؟ بہت اچھا لگ رہیا بھائی جی۔ مشکلاں کنیاں کٹیاں جے شروع چ؟ سٹارٹنگ وچ تقریباً جیہڑا ہے سال اک تے مشکلاں ہی مشکلاں سن۔ ہاں جی، تھوڑا جیہا دب کے بولیے ذرا آواز۔ سٹارٹنگ دے وچ کسی وی جگہ تسی جاؤ، مشکلات تے ہوندیاں نیں، لیکن وقت دے نال اللہ پاک مدد کردے نیں کہ سیٹ ہو جاندا ہے انسان۔ کوشش کرنی چاہیدی ہے۔ آسان کوئی کم وی نہیں ہے، مشکل اور ناممکن وی کوئی نہیں ہے۔ صحیح گل ہے، صحیح گل۔ اور سب توں مزے دی گل پتہ ہے کی، جس وقت تہاڈی فیملی، بچے آندے نیں نا، بھائی آفتاب، جیہڑا اوہ سکون ایتھے ہوندا ہے نا، اوہ فیر بندہ روٹی پکی، بچے کولے، اوہ انجے لگدا جی کہ تسی یار پاکستان وچ ہو۔ کے حال ہے جی؟ کوئی شک نہیں ایہدے وچ، ہر چیز تساں نوں تیار ملدی ہے۔ اساں تے پردیسیاں دی تقریباً جیہڑا ہے نا، اسی یونان دے وچ رہے ہاں کافی عرصہ، 15، 16 سال اسی رہے ہاں بغیر فیملی توں۔ 10 مہینے واسطے، 10 مہینے یونان تے 2 مہینے پاکستان۔ تے پردیسی بنے ساں، لیکن ہن ایتھے آئے ہاں، پردیس دے وچ وی پردیس نہیں محسوس ہوندا، اپنا ملک آلی گل محسوس ہوندا ہے کہ بچے اپنے، فیملی سب کچھ اپنے نال ہے تے محسوس نہیں ہوندا۔ صحیح گل۔ اور میں تہانوں اک مزے دی ہور گل دساں، ایہناں نے رابطہ کیتا، ایہناں صرف ایہہ پچھیا، بھائی طریقہ کار کے، ایہہ چیز، ٹیکس نمبر اپلائی کرنا، فلاں، یہ وہ۔ مینوں قسم اتنی خوشی ہوئی ہے۔ بہرحال ایہہ محنتی اتنے کو نیں، ایہناں آمدیاں ساتھ ٹرین بس the card پوایا ہے اور جناب ایہہ ڈھونڈنا شروع کر دتا ہے کم۔ اور ایہہ ہوٹل دا کم جاندے ہے، ایہناں نے سٹاک ہوم وچ کوئی ہوٹل چھڈیا نہیں یونان آلا کہ جتھوں پتہ نہیں کیتا۔ ساڈے ہن جی کرے دے کرے بیٹھے ہوندے نیں، بھائی آفتاب مینوں کہن گے، میں جناب میری فلانا کم جاننا، میری ہیلپ کرو۔ میں ایتھے ہن تہاڈی ہیلپ کیتی ہے کوئی؟ ذرا وی نہیں کیتی ہے۔ بھائی جی، ہیلپ کوئی وی نہیں کردا، لیکن ایہہ ہے کہ ایتھے تساں نوں اتنی we help ہو جاوے، تساں نوں کوئی رستہ دس چھڑے، اس رستے تے تسی خود چل پو۔ بالکل۔ ایہہ بہت بڑی ہیلپ ہے۔ ایتھے رستہ وی جیہڑا ہے نا، بڑی مشکل نال ہی کوئی بندہ ملدا ہے، کوئی اچھا مل جاوے، تساں نوں کہندے اس رستے تے ٹر، تینوں لبھ جاسی، اپنے جیہڑا ہے نا منزل تے طرف گامزن ہو جاوے۔ تے باقی ایہہ ہے کہ کرنا تساں خود ہوندا، کوئی وی کر کے نہیں دیندا۔ میرے ہتھ وس چ کوئی نہیں۔ اگر کوئی آکھو نا بھائی فلانا کم ہے، ہن ایہہ پچھلے دناں چ اک بھائی ہوراں یونان توں، میں بیمار ہاں، میرا نا ایتھے علاج ہوندا پیا، میرے کول فلانا کارڈ ہے، اوتھے کے طریقے، ہن مینوں کی پتہ اس بارے، نہ تے میں میڈیسن آف جیہڑا ہے میڈیکل، اوہدے وچ کدھرے کچھ میرا بندہ جانو ہے، یہ وہ۔ ایتھے کوئی جیہڑا کوئی اچھے کم آلا، جاب آلا ہے نا، اوہ سلام وی نہیں لیندا ہے، صحیح گل ہے۔ تے بہرحال ایہناں نے جناب میری اپنا ماشاءاللہ سیٹ اپ سارا ایتھے بنایا ہے، سٹرگل کیتی ہے، فیملی I, بچے آئے نیں، پورا جناب میری ایہناں نے اپنا کیتا اور ایہناں نوں بہت جلد ایتھے اپنا مکان وی لبھنا ہے۔ کوشش کراں گے اوہ وی تہاڈے نال ویڈیو بنان دی انشاءاللہ۔ تے آفتاب بھائی، بہت شکریہ جناب تہاڈا۔ بہت شکریہ۔ اور بڑا اچھا لگا جناب، ایتھے ملاقات یقین کرو بڑی گھٹ گھٹ ہوندی ہے کہ سال بعد ہوئی ہے، دو بعد۔ تقریباً سال کو تو اتے ہو گیا تقریباً۔ قسم، سال توں اتے سویڈن وچ رہ کے ملاقات ہوئی اور ایہہ رہندے سٹاک ہوم وچ نیں، کم وی اوتھے کردے نیں۔ کولوں اسی وی ہزار واری گزرے آں، صرف پرابلم ہے ٹائم نہیں ایتھے، زندگی بڑی بزی ہے۔ تے میرے خیال ہے ساریاں دوستاں جیہڑے میسج وی کردے نیں نا، اوہناں نوں وی یار پیغام مل گیا ہووے گا۔ ایتھے اوہ یونان آلا حساب نہیں، اوہ فیکٹریاں نیں، یہ وہ، اپنا کم خود ڈھونڈنا پیندا ہے۔ تے برائے مہربانی خیال رکھیا کرو ایہناں چیزاں دا، کوشش کریا کرو، اگر تہاڈے کول کوئی ہے ہنر، اوہنوں ڈھونڈو ایتھے آ کے۔ کے خیال ہے جی؟ بالکل، بالکل۔ خود سرچ کرنا پیسی، خود تلاش کرنا پیسی۔ ہاں جی، تے ٹھیک ہے جناب، بہت شکریہ تہاڈا وی، تے صحیح ہے۔ بہت مہربانی۔ دعاواں یاد رکھیو تے رب راکھا۔ اللہ حافظ۔